مدینہ شریف تو جدو نکلن لگے نا گل یاد آ گئی ہے چوئی طارق صاحب کریمی صاحب آقا حسین نے فرمایا میں جانا ہے حضور حضرت علماء کرام دے قدماں دی خیرات لے کے عرض کرن لگا فرمایا میں جانا ہے مدینے اعلان کیتا لوکاں بڑا منع کیتا سارے غلام تیار ہو کے نال بیٹھ گئے سمجھانا فرمایا نہیں چند سارے لے جانا ضرورت پئی تو تانوں بلا لاں گا ایک غلام آندا یا حسین فرمایا جی میں تے تواڈے تو بغیر رہ ہی نہیں سکدا میں تے جانا ہی جانا تسی چھڈ جاؤ میں مگر آ جانا میں نہیں رہنا فرمایا اچھا ماں آئی پیو آئی ابا فوت ہو گیا تے ماں ہے ماں ہے فرمایا جا ماں نو پوچھ تے بیوی آندا ہے وے چند دن ہونے شادی فرمایا انہوں پوچھ دوواں نو راضی کر میں لے چلاں گا او گھر آیا آ کے ماں سین چ بیٹھی سی ترلے تے منتاں کرن لگا ماں آقا حسین نے آکھیا جے ماں راضی ہو جائے بیوی راضی ہو جائے بیوی نوں تے پوچھ لاں گا کوئی گل نہیں ماں تو راضی ہو مقام تے مرتبہ تے تیرا ہے نا تو راضی ہو اندر بیوی پی سندی سی اٹھ کے باہر آ گئی آندی یہ ماں بھی راضی آ بیوی بھی راضی آ شرط ایک کے کی ایک دفعہ ساڈے ویڑے آقا حسین آوے ایک دفعہ ساڈے ویڑے آقا حسین آوے وہ گیا بھج گیا آقا حسین دے قدماں نو پھڑے نال لے کے گھر آ گیا او دی بیوی یعنی اس عورت دی بہو کہن لگی آقا حسین میرا شوہر جا سکتا ہے شرط دیکھ کے یا حسینہ جی میں توانوں اجے نہیں چھڑدا تسی اینو نہیں بھول دے ایویں قیامت والے دن نہ دی ماں نو بھولیا جے نہ دی بیوی نو بھولیا جے وچ جنت دے سانو وی نال لے کے چلیا جے